پڑھنا قصیدہ میں حق دے ولی دا، پڑھنا قصیدہ میں حق دے ولی دا، سارے لگاؤ نعرہ علی دا۔ آج ذکر بھی شیر خدا دا ہے تے سننا بھی تسی شیر بڑھ کے تے گلاں تسی دو ہی کہنیاں نے، یا ولی دا کہنا ہے تے یا علی دا کہنا ہے۔ پڑھنا قصیدہ حق دے ولی دا، پڑھنا قصیدہ حق دے ولی دا، سارے لگاؤ سارے لگاؤ نعرہ علی دا، پڑھنا قصیدہ مولا تے میرا پیراں دا پیرے، میں کی دسیواں کنا امیرے، مولا تے میرا پیراں دا پیرے، میں کی دسیواں کنا امیرے، تحت و سراتوں عرش الا تائیں، تحت و سراتوں عرش الا تائیں، سارے دا سارا او سارے دا سارا رقبہ علی دا، پڑھنا قصیدہ ایک عام بال ہے ایک خاص بال ہے، جڑا خاص بال ہے زہرا دلال ہے، سارے بولو سبحان اللہ۔ او ایک عام بال ہے ایک خاص بال ہے، جڑا خاص بال ہے زہرا دلال ہے، تے نیزے تے چڑھ کے قرآن سنایا، نیزے تے چڑھ کے قرآن سنایا، او سبنوں پڑھایا او سبنوں پڑھایا کلمہ نبی دا، پڑھنا قصیدہ جھکیا میں در تے بن کے سوالی، عزت ملی ہے جگ تو نرالی، مولا علی دا غلام بولے سبحان اللہ۔ جھکیا میں در تے بن کے سوالی، عزت ملی ہے جگ تو نرالی، پہلو گیا میں کلندر، پہلو گیا میں کلندر، سگہام گئے میں او سگہام گئے میں علی دی گلی دا، پڑھنا قصیدہ حق دے ولی دا، پڑھنا ابو بکر و عمر دا اچا مقام تائیوں مولا نے رکھیا پتران دا نام ہے۔ اے اشعار دی تضمین قبلہ والد گرامی نے ایک دن میں قصیدہ پڑھ رہا سی، آپ نے میں بلایا اور اچانک انہاں دے ذہن وچ شعر آئے تے انہاں نے میں لکھوائے، فرمایا اے بھی نال رلا کے پڑھیا کر، ابو بکر و عمر دا اچا مقام تائیوں مولا نے رکھیا پتران دا نام، ابو بکر و عمر دا اچا مقام تائیوں مولا نے رکھیا پتران
میں او ملون ڈاڈا جو منکر انادا او ملون ڈاڈا جو منکر انادا مولا دوئے او مولا دوئے جو نوکر چمادا پڑھنا قصیدہ